السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادۃ ربہ احدا۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ تعریفات، تسبیحات اللہ وحدہ لا شریک دی ذات مقدسہ واسطے ان گنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، کل کائنات دے سردار آقا نامدار، میرے تہاڈے دلاں دی بہار، احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا واسطے۔ گرامی قدر دوستو احباب، لائق احترام معززات اسلامی روحانی ماؤں بہنوں، مسنون خطبہ دے اندر سورہ الکہف دی
اخروی آیت کریمہ احباب دے سامنے تلاوت کیتی گئی ہے۔ اللہ سبحانہ و تعالی دے وعدے برحق نے، سچائی اور حقیقت تے مبنی نے، نیک اعمال کرن والیاں نو، نیکوکار لوگاں نو اللہ سبحانہ و تعالی نے متعدد بشارات سنائیاں۔ انہاں خوشخبریاں دے وچوں اعمال صالحہ بجا لان والے انہاں واسطے عظیم بشارت اے بھی اللہ کریم نے بیان فرمائی کہ نیک اعمال کرنے والے نہ صرف جنت وچ جان گے، اللہ دی جنت دے اندر نیک اعمال کرن والیاں نو اللہ اپنا دیدار بھی کروائے گا۔ حضرات گرامی، اللہ سبحانہ و تعالی نے ایمان دے نال اعمال صالحہ دا تقاضا فرمایا۔ انتہائی مختصر صورت ہے اور بڑی ہی جامع صورت ہے، جس دا نام سورہ عصر ہے۔ اللہ کریم نے 4 گروہاں نو کامیاب قرار دیتا ہے، باقی سب خسارے دے اندر نے، گھاٹے دے اندر نے۔ الا الذین آمنوا وعملوا الصالحات، کامیاب او ہون گے جیڑے ایمان والے نے، تے کلے ایمان والے نہیں، وعملوا الصالحات، ایمان لے آن تو بعد نیک عمل کرنے والے کامیاب ہون گے۔ پتہ اے چلیا صرف اسلام اور ایمان ہی کافی نہیں، بلکہ نیک اعمال دا بجا لانا بھی اس حد ضروری ہے، کامیابی دی دلیل ہے، نجات دا رستہ ہے۔ اللہ سبحانہ و تعالی نے اس آیت مبارکہ دے اندر ایمان والیاں نو، نیک عمل کرن والیاں نو بشارت سنائی ہے۔ فرمایا جو شخص اے امید رکھدا ہے، جدی اے تمنا ہے، جس شخص دی آرزو ہے، فمن کان یرجو لقاء ربہ، او دی اے خواہش تمنا و آرزو ہے کہ اللہ دے نال او دی ملاقات ہو جائے۔ اللہ سبحانہ و تعالی نے رستہ دسیا ہے، وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا، فرمایا پہلے تے او اپنا عقیدہ درست کرے، عقیدہ مضبوط بنائے۔ جن دے عقائد درست نہیں، او دیاں عبادات بھی رائے گاں جان گیاں۔ امال دی عقیدے دا درست ہونا ضروری ہے، نہیں تے نمازاں، حجاں، زکاتاں، صدقات و خیرات، ذکر و اذکار، قربانیاں، اسلام دی خاطر جوانیاں، انہاں دا کوئی مول نہیں پائے گا۔ اللہ رب العالمین نے فرمایا توحید دے عقیدے تے نیک عمل کمائے، میں رب انہوں جنت بھی دیواں گا تے اپنا دیدار بھی عطا فرماواں گا، اللہ دا قرب مل جائے گا۔ اللہ قیامت دے دن اپنے مقربین چ شامل فرمائے گا، اور جیدے نال اللہ محبت کرے، اللہ دی قسم ہے
جنوں اللہ دی محبت مل جائے، اللہ دا قرب مل جائے، اللہ دا دیدار مل جائے، عبادت دے وچ ذوق مل جائے، اللہ دی محبت دے نال آسمانی بھی محبت کردے نے، او دے نال زمینی مخلوقاں بھی محبت کردیاں نے۔ لیکن شرط اللہ رب العالمین نے لگائی ہے، وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا، میں رب دے نال چاہے او شرک اصغر یا شرک اکبر، اللہ دی ذات دے اندر، اللہ دی صفات دے اندر، اللہ دی ربوبیت دے اندر، پروردگار دی الوہیت دے اندر شریک نہ ٹھہرایا جائے، نیک عمل کیتے جان، اللہ قیامت دے دن اے سعادتاں عطا فرمائے گا۔ تو حضرات گرامی، میں تو صحاباب دے سامنے چند ایک نیک عمال دا تذکرہ کرنا چاہنا، جو نیک عمال بظاہر تے بڑے آسان نظر آن گے یا عام نظر آن گے، لیکن او اعمال اللہ دے ہاں بہت ہی زیادہ وزنی اور قیمتی نے۔ اللہ رب العالمین دے ہاں چھوٹیاں چھوٹیاں نیکیاں بھی پہاڑ بن جاندیاں نے۔ او رب العالمین اینا بے پرواہ ہے، جے سچی نیت دے نال ریاکاری تو بچ کے، احسان جتلان تو بچ کے، خلوص دے نال ایک کھجور بھی صدقہ کیتی جائے، اللہ انہوں بھی احد پہاڑ بنا دیندا ہے۔ اللہ ایمان والیاں دی نیکی دا بڑا مول پاندا ہے، اور نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ اینا مہربان ہے، اللہ اینا قادر ہے، او چاہے تے ایک نیکی نو 10 بنا دے وے، 70 گنا بنا دے وے، 700 گنا بنا دے وے۔ اللہ رب العالمین نے مثالاں بھی دتیاں نے اپنے قرآن دے اندر، او رب چھوٹی نیکی دا اجر زیادہ کرن تے بھی قادر ہے۔ تے نیکی صرف مال والے ہی نہیں، دولتاں والے ہی نہیں، قوت تے طاقت والے ہی نہیں کر دے، بلکہ انسان دے دل دے اندر نیکی دا ذوق پیدا ہو جائے، اللہ او دی چھوٹی جی حرکت وچ بھی برکت پیدا فرما دے گا۔ آؤ ذرا عقیدت دے نال میں جو تساں احباب دے سامنے موضوع بیان کرنا چاہنا، رب کائنات دی قسم ہے، صرف دولتاں والے ہی نہیں، جیڑے مفلس لوگ نے، جیڑے غریب نے، مسکینی دی زندگی گزار رہے نے، حالات جیسے بھی ہون، او اللہ دے کولوں اے چھوٹے اعمال بجا لا کے بڑا ثواب کما سکتے نے۔ میرے اور تواڈے پیارے پیغمبر ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، میرے نبی کریم علیہ السلام دے کول چند لوگ آئے۔ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث مبارکہ دے راوی نے، مسلم شریف دے اندر روایت مبارکہ موجود ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے کول ایک گروہ آیا، چند لوگ آئے، تے ہے بڑے مالی لحاظ دے نال کمزور نے، دنیا دیاں دولتاں بڑیاں قلیل نے، دنیا دا مالو منال بڑا تھوڑا ہے۔ آ کر کے نا نبی کریم علیہ السلام دے کول، میرے نبی کریم علیہ السلام دے کول حاضر ہوئے، عرض کر دینے اللہ دے پیارے نبی سانو اے دسونا، ساڈے کول دنیا دا مال موجود نہیں، دنیا دا سرمایہ موجود نہیں، جنہ دے کول مال ہے او تے اللہ دے رستے دے اندر قربانیاں پیش کر دینے، حجاں عمرے ادا کر دینے، خیراتاں کر دینے، صدقات کر دینے۔ اللہ اکبر، اللہ تے کہن کی لگے
یصلون کما نصلی یصومون کما نصوم ویتصدقون بفضول اموالہم. کہن لگے اللہ دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام نمازاں اساں بھی پڑھنے آں، نمازاں او بھی ادا کر دینے، روزے او بھی رکھ دینے، روزے اسی بھی کرنے آں. کچھ ایسیاں نیکیاں نے او کلے ہی کر دینے، اسی محروم رہ جانے آں. دعا کرو اللہ سانو ہر طرح دا نیکی دا جذبہ تے ذوق پیدا فرمائے. جس بندے کو دولت نہیں نا او دولتاں والے تے حسد نہ کریں. میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے نو اللہ نے مال دیتا ہے، دنیا دیاں دولتاں دتیاں نے، او دن اور رات دیاں گھڑیاں دے اندر اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے، تے دوسرا بندہ او دا رشتہ دار ہے، او دا محلے دار ہے، مسجد دا نمازی ہے، کوئی مسلمان او دیاں دولتاں تے حسد نہ کرے. جے اینو اللہ نے مال دیتا ہے، اے دن اور رات دیاں گھڑیاں دے اندر اللہ دے راستے دے اندر صدقہ کردا ہے، خرچ کردا ہے. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا حسد نہیں کرنا بلکہ رشک کرنا ہے، کیونکہ حسد نیکیاں نو کھا جاندا ہے، حسد نیکیاں تباہ کر دیندا ہے، حسد انسان واسطے وبال جان بن جاندا ہے. بلکہ رشک کرنا ہے، اللہ جویں اینو تو مال دیتا ہے اے تیرے راستے دے اندر خرچ کردا ہے، ہر سال ہی رمضان دے مہینے عمرہ دی سعادت حاصل کردا ہے، اللہ تیرے راستے دے اندر خیرات کردا ہے، صدقات تے عطیات پیش کردا ہے. اللہ جے تو مینوں بھی مال دیویں میں وی اے طرح صدقہ کراں، میں وی اے طرح اللہ تیرے راستے دے اندر خرچ کراں. جدوں تو رشک کرے گا اپنے دل نو حسد تو بچائیں گا، اللہ پاک تیرے ارادے نو بھی نیکی بنا دے گا. میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے کول صحابہ عرض کر دینے اللہ دے پیارے نبی جی نمازاں اسی بھی پڑھنے آں، نمازاں تے روزے دی پابندی اساں بھی کرنے آں، لیکن اساں قربانی نہیں کر سکتے. مثال دے طور تے گل سمجھاواں، اسی قربانیاں نہیں کر سکتے، اسی زکاتاں نہیں دیندے، اسی حج و عمرے نہیں کردے، سانو تے ثواب دے اندر کمی واقع ہو جائے گی، اجر تھوڑا ملے گا. میرے پیارے نبی کریم علیہ السلام نے فرمایا میرے صحابہ انہانو میرے پیارے نبی کریم علیہ السلام نے فرمایا جیڑا مال والے دا رب ہے اوہی غریباں دا رب ہے نا. اللہ فرماتے نے اِنَّا بِكُلِّ، میرے رسول کریم علیہ السلام نے فرمایا اِنَّا بِكُلِّ تَسْبِيحَةٍ صَدَقَةٍ وَبِكُلِّ تَحْمِيدَةٍ صَدَقَةٍ وَبِكُلِّ تَحْلِيلَةٍ صَدَقَةٍ وَبِكُلِّ تَكْبِيرَةٍ صَدَقَةٍ وَالْأَمْرُ بِالْمَعْرُوفِ صَدَقَةٍ وَالنَّهْيُ عَنِ الْمَعْرُوفِ صَدَقَةٍ. میرے پیارے رسول علیہ السلام نے فرمایا تہاڈا صدقہ کرن تے جی کردا ہے، اللہ دے راستے دے اندر مال خرچ کرن تے جی کردا ہے. میرے پیارے نبی کریم علیہ السلام نے فرمایا میری امت دا جیڑا بندہ بھی اللہ دی تسبیح رولدا ہے اللہ اونوں بھی صدقے دا ثواب دے دیندا ہے. جیڑا اللہ دی حمد بیان کردا ہے، جیڑا اللہ اکبر اللہ دی تکبیر بیان کردا ہے، اللہ دی پاکی بیان کردا ہے، میرے نبی کریم علیہ السلام نے فرمایا پھر کی ہویا جے مال موجود نہیں، جے دنیا دیاں دولتاں موجود نہیں، اللہ دی قسمیں میرے پیارے رسول علیہ السلام نے فرمایا اے بندہ ایمان والا ہے، صدقے دا ثواب حاصل کرنا چاہندا ہے، اے نیکی دا حکم کردا ہے اللہ صدقے دا ثواب دیندا ہے، گناہ تو روک دا ہے اللہ اونا ہی ثواب عطا کر دیندا ہے. پتہ کی چلے میرا رب بڑا مہربان ہے. اللہ دی قسمیں میرے نبی کریم علیہ السلام نے انہوں محبت دی اللہ رب العالمین دی طرف نہ انہاں دا دل جوڑیا. کیسا پیارا میرے نبی کریم علیہ السلام دا فرمانے گرامی ہے. اللہ دی قسمیں گل پیسے دے نال نہیں بندی، گل دولتاں دے نال نہیں بندی. جدوں دل دے اندر اللہ دی محبت پیدا ہو جائے، نیکی دا ذوق تے شوق
شوق پیدا ہو جائے. ادھر دیکھو نا ذرا, ہر عمل ہی اللہ اُنّا ہی اجر و عظیم تے ثواب دا اللہ ذریعہ بنا دیندا ہے. میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, جیڑا بندہ جمعۃ المبارک دا روز ہے نا, میرے پیارے نبی کریم علیہ السلام نے فضیلتاں بیان فرمائیاں, اس بندے نو عید الاضحیٰ دا موقع آ گیا, قربانی دی استطاعت تے سکت موجود نہیں, ایدا جی تے بڑا چاہندا سی میں بھی اللہ دے راستے دے اندر قربانی دیواں, میں بھی اللہ دے راستے دے اندر قربانیاں پیش کراں. اے ہے مسکین ہے, اے جناب دنیا دے اندر بڑا مالی لحاظ دے نال کمزور ہے. میرے نبی کریم علیہ السلام نے مور لا دیتی ہے, اے دل دے اندر جمعۃ المبارک دا احترام تے نیکی دا جذبہ پیدا کر دیاں. پہلا آئے اللہ توفیق عطا فرمائے. آج جڑے آئے بیٹھے ہو نا, اللہ دی قسمیں تانوں بھی دولتاں دا ثواب مل رہا ہے, اللہ قربانیاں تے حجاں دا ثواب عطا کر رہا ہے. اللہ فرماندے نے فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِن فَضْلِ اللَّهِ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ. اے لوگ دنیا دی تجارت دے پیچھے نا اللہ دی قسمیں قربانیاں دا ثواب ضائع کر دینے. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا, اے اول وقت دے اندر آیا, خطیب دے خطبہ دین تو پہلا آیا. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ اونٹ دی قربانی دا مل پا دے گا. اللہ دی قسمیں آؤ ذرا دولتاں دی گل نہیں, گل تے جذبے تے شوق دیئے نا, ایمان دیئے, اللہ دے نال محبت دیئے, مسجد دے نال پیار دیئے. آؤ عرض کرنا چاہنا رب العالمین دا قرآن ذکر کردہ ہے, فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا. اللہ فرماندے نے جو بندہ چاہندا ہے ساڈی او دے نال ملاقات ہو جائے, اللہ دی ملاقات دا مشتاق ہے, عقیدہ توحید والا بنا کے نیک عمل کرے, او دے تھوڑے عمل نو بھی اللہ او دے واسطے ذخیرہ بنا دے گا. آؤ حضرات گرامی, گزشتہ جمعہ تسی سن چکے ہو حج کرنے والیاں دا کی مقام ہے, عمرہ دی ادائیگی کرنے والیاں دا کی مقام ہے. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا حجاں تے عمرہ بار بار کرو. آپ علیہ السلام نے فرمایا غربتاں بھی مٹ جان گیاں, اللہ گناہ بھی معاف فرما دے گا. آؤ ذرا قرآن و حدیث تو سوال کر لئیے, اللہ دے رسول علیہ السلام دیاں حدیث تے غور کرنا. ساڑھے کول دولتہ موجود نہیں, استطاعت موجود نہیں, سکت موجود نہیں کہ اسی اللہ دے گھر دیاں زیارتاں کر سکیے. وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. اللہ رب العالمین نے مومنہ مسلمانہ تے استطاعت رکھن والے تے فرضیت بھی بیان فرما دیتی ہے. آؤ حضرات گرامی دل دے اندر جذبہ پیدا کر لئیے, ذوق تے شوق پیدا کر لئیے. اللہ دی قسمیں رب تو منگیا نہ چکیا کرو, اللہ دے کولوں دعا منگیا کرو. جدوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعاواں کیتیاں جان گیاں, اللہ او دعا نو ضرور قبول فرمائے گا. ہن اسی اپنا جائزہ لے لئیے, سانو دنیا دا مال اور دنیا دے اسباب بھی بڑی طلب ہے, مکان سونا بن جائیں, کاروبار بہتر ہو جائیں, دنیا دے اندر سہولیات مل جان, لیکن اے میرے بھائی دل دے اندر شوق کدے نہیں پیدا کیتا. اللہ دی قسمیں جدے دل دے اندر ایمان ہے, او دے دل دے اندر حرم پاک دی محبت ہے, او دے دل دے اندر مدینہ رسول دی محبت ہے. آؤ عرض کرنا چاہنا میرے نبی کریم علیہ السلام دا فرمان گرامی سننا. میرے نبی کریم علیہ السلام نے کچھ ایسے اعمال بیان فرمائے نے کہ جنہ اعمال دی ادائیگی دی وجہ تو بھی اللہ اونہ ہی ثواب عطا کر دیندا ہے. تے جیدے کول نا مال موجود ہے, اخراجات موجود نے,
ओदी इन्नी को आमदन है कि ओदा निजामे जिंदगी चलता है, ते वैसे भी कोई 4-5 लाख रुपए ओदे कोल मौजूद है, ओदे ते ए फरीजा वाजिब ते लाजम है, ओनू चाहिदा है कि देर ना करे। मेरे नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया जिंदे कोल ताकत मौजूद है वो अल्लाह दे घर दियां ज़ियारतां लई देर ना करे। अल्लाह रब्बुल आलमीन ये जदों अपने दिल दा इरादा पुख्ता करेगा ना ते अल्लाह ओदी मदद फरमाएगा। ते कई दौलतां वाले सोचते रहंदे ने, सोचते ही ना वो दिन गुजार देंदे ने, ते कई उन्हां तो पिछे आके ये सादतां पहला हासिल कर लेंदे ने। इस वास्ते ना आओ मेरे भाई दिल दे अंदर ये जज्बा ते ज़ौक पैदा कर लईए, ते कुछ ऐसे अमाल ने जिन्हां दी अजमत ज़ुबाने नबूवत चों बयान होई, इन्ना शान ते मुकाम दिता गया, इन्नी फजीलत मेरे नबी करीम अलैहिस्सलाम ने बयान फरमाई। अमल इन्ना अजीम है, अल्लाह उन्ना ही अजरे अजीम अता कर देंदा है। मेरे नबी करीम अलैहिस्सलाम दी सहाबिया हजरत उम्मे माकल आखो रजी अल्लाह तआला अन्हा मेरे नबी करीम अलैहिस्सलाम दे कोल आईयां ते अर्ज करदियां ने अल्लाह दे नबी कद कबिरतु व सकिमतु फहल मिन आमलिन युजज़िउ मिन्नी। ऐ अल्लाह दे रसूल अलैहिस्सलाम मैं ज़ईफ हो चुकी हां, बूढ़ी हो चुकी हां, बीमारियां भी मेरे ते आ गईयां ने, ते मैनू दसो मैं हज्जे बैतुल्लाह दा फरीज़ा अदा नहीं कर सकी। बुखारी शरीफ दे अंदर रिवायत है, ए मेरे नबी करीम अलैहिस्सलाम दी सहाबी अर्ज कर दिए अल्लाह दे नबी मेरा वजूद भी साथ नहीं देंदा, उंज भी ज़ईफ हां, जिस्म भी कमजोर है, ते मेरा जी चाहता सी कि तुहाडे नाल ही हज कर दी, पर मैं ये सआदत हासिल ना कर सकी। मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे कोलों सवाल कर दिए, सहाबी पुछदी अल्लाह दे नबी क्या कोई मुतबादल अमल है वे कि जेड़ी नेकी करा अल्लाह मैनू हज दा सवाब दे देवे। मेरे नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया उम्रतन फी रमज़ान तादिलु हज्जतन। आप अलैहिस्सलाम ने फरमाया बीबी सहाबिया रसूल नु मेरे नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया तू रमजान दे अंदर उमरा अदा कर लवी, अल्लाह उमरा नहीं हज लिख देवेगा, हज दा ही सवाब अता कर देवेगा। अल्लाह अकबर। अल्लाह अर्ज करना चाहना ते जे इस्तिताअत मौजूद है ना रमजानुल मुबारक के अंदर ही सादत हासिल करनियां चाहिए ने। आओ मैं दुआया जुमला अर्ज कर देना चाहना, रमजान दा पाक महीना होवे, कहो आमीन। रमजान दा पाक महीना होवे, पहला मक्का ते फिर मदीना होवे, दिल चाहता है ओथे जीने नू, रब्बा ले चल मक्के मदीने नू, रब्बा रोशन कर साडे सीने नू, नाले ले चल मक्के मदीने नू, तेरा मक्का शहर निराला है, तेरा मक्का शहर निराला है, जिथे जम्मिया कमली वाला है, दिल चाहता है ज़मज़म पीने नू, रब्बा ले चल मक्के मदीने नू। मेरे नबी करीम अलैहिस्सलाम दा एक सहाबी आया, अर्ज करदा है अल्लाह दे नबी मेरी अहलिया ने सवाल कीता है, अल्लाह दे रसूल अलैहिस्सलातु वस्सलाम दे कोलों पुछ के आओ, अमरतनी अन्ना सालुका मा यादिलु हज्जतम माका। अल्लाह दे नबी मेरी अहलिया ने सवाल कीता है क्या कोई ऐसा भी अमल है कि जेड़ा अमल अदाइए तुहाडे नाल हज दा सवाब मिल जाए। आप अलैहिस्सलाम ने फरमाया उम्रतन फी रमज़ान, उम्रतन फी रमज़ान तादिलु हज्जतन। मेरी उम्मत दा जेड़ा बंदा रमजान दे विच उमरा करदा है अल्लाह हज दे बराबर ही अजर देंदा है।
اللہ اینا مہربان ہے فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا. او اللہ دے نال شرک کرنے والا نہ ہوئے. اللہ رب العالمین انہوں حجاں تے عمریاں دا ثواب عطا کرے گا. حضرات گرامی آؤ دوسرا بڑا مبارک عمل ہے میرے اور تواڈے پیر و مرشد کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا, میرے نبی کریم علیہ السلام نے فرمایا, میری امت دا جیڑا بندہ نیکی کرن دا ارادہ کر لیندا ہے اللہ سانو بھی پختہ ارادہ کرن دی توفیق عطا فرمائے. میرے بھائی جدوں نیت درست ہو جائے, ارادہ پختہ ہو جائے, اللہ حج دے اسباب بھی پیدا کر دیندا ہے, اللہ دولتاں بھی عطا کر دیندا ہے, اللہ رب العالمین آسانیاں پیدا کر دیندا ہے. تے جے دل دے اندر نا میرے بھائی ارادے دے اندر کمی واقع ہو جائے پھر اللہ دیاں مدداں نہیں آندیاں, اللہ دیاں نصرتاں تے ارادے یقین محکم پیدا ہو جائے تو اللہ دیاں مدداں شامل حال ہوندیاں نے. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا متفقن علیہ روایتیں امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب صحیح البخاری دے اندر نقل فرمایا ہے. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا میری امت دا جیڑا بندہ نیکی کرن دا ارادہ کردا ہے نیکی کر نہیں سکیا اللہ پوری نیکی دا ثواب لکھ دیندا ہے. اندہ ارادہ سی نا نماز تہجد ادا کریں پر شیطان نے ایدے تے حملہ کیتا, شیطان نے انہوں تہجد تو روک کے رکھیا. اللہ دی قسمیں پختہ ارادے دی وجہ تو نام عمال دے اندر انہوں تہجد دا قیام اللیل دا ثواب دیتا جاندہ ہے. اور عرض کرنا چاہنا ارادے دنال پوری نیکی مل دیئے تے جے ارادے دنال نیکی دی توفیق بھی مل جائے اللہ 10 گنا ثواب دیندہ ہے. 10 گنا ہی نہیں, میرے نبی کریم علیہ السلام نے فرمایا الہ سبعی مئات ضعف اللہ 700 گنا اے دنالوں بھی زیادہ انہوں جناب والا اجر عظیم عطا کر دیندہ ہے. حضرات گرامی آؤ دل دے اندر پختہ ارادہ بنا لئیے. جدوں پختہ ارادہ بن جائے گا اللہ اسباب تے وسائل بھی پیدا کر دے گا, اللہ آسانیاں پیدا کر دے گا. میرا مالک مشکلات نو آسانیاں دے اندر تبدیل فرما دے گا. آؤ میرے بھائی حضرات گرامی میں دسنا کی چاہنا جنہ کول دولت موجود نہیں وہ بھی قربانیاں دا ثواب حاصل کر سکتے ہیں, جنہ کول دولت موجود نہیں وہ بھی احد پہاڑ جنہ ثواب حاصل کر سکتے ہیں, جنہ کول دولت موجود نہیں وہ بھی مسجد بنان دا ثواب حاصل کر سکتے ہیں, جنہ دے کول دولت موجود نہیں وہ بھی اللہ دے راستے دے اندر خرچ کرنے والے جنی نیکی حاصل کر سکتے ہیں, جنہ کول دولتاں موجود نہیں اللہ دی قسمیں وہ بھی حجاں تے عمریاں دا ثواب حاصل کر سکتے ہیں. میرے رب العالمین نے مومنین دے نال محبت دی اخیر کر دیتی ہے. اے سننا ذرا اللہ رب العالمین کنا مہربان ہے. میرے نبی کریم علیہ السلام نے اپنی سچی زبان چو اعلان فرمایا. حدیث میرے نبی کریم علیہ السلام دے کولوں حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول بیان کر دینے. آپ علیہ السلام نے فرمایا من خارج من بیتہ خرج من بیتہ متطہرا الی صلاۃ مکتوبۃ فاجرہ کاجر الحاج المحرم. آپ علیہ السلام نے فرمایا میری امت دا جیڑا بندہ اپنے گھروں نکلدا ہے پاک ہو کے نکلدا ہے, پاکیزگی دی حالت دے اندر نکلدا ہے, فرض نماز واسطے نکلدا ہے. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا من خرج من بیتہ متطہرا الی صلاۃ مکتوبہ فرضی نماز دی تیاری لئی اپنے گھروں نکلے آئے اللہ گھروں نکلن دا بھی ثواب لکھ دیندا ہے.
فرضی نماز با جماعت نماز دے ارادے نال گھروں نکلے آئے. آپ علیہ السلام نے فرمایا متطہرن، انہیں گھروں وضو مکمل کر لیا، سونا وضو کیتا ہے. آپ علیہ السلام نے فرمایا تے جا کدھر نو رہے آئے؟ اللہ دے گھراں دے وچوں کسے ایک گھر دے اندر صلاۃ مکتوبہ فرض نماز دی ادائیگی لئی جا رہے آئے. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین اس بندے نو جڑا با جماعت فرضی نماز مسجد دے اندر ادا کرن لئی جاندا ہے، اللہ رب العالمین اس بندے نو احرام بنن والے حاجی جنہ ہی ثواب عطا کر دیندا ہے. الفاظ میرے نہیں، میرے نبی کریم علیہ السلام دی سچی زبان ہے. ہن ذرا حدیث مبارکہ تے جملے تے غور فرمانا. من خارجا، جیڑا بندہ اپنے گھروں نکلیا تے نماز کتھے پڑھدا ہے؟ اللہ سانو توفیق. اور عرض کرنا چاہنا مرد دی نماز فرضی نماز مسجد دے اندر ہی ہے، یہ دے اندر کوئی رعایت نہیں، کوئی لچک نہیں. نبی کریم علیہ السلام دا صحابی عبداللہ بن ام مکتوم آکھو رضی اللہ تعالی اکھاں دی بنائی آپ علیہ السلام چاہندے سی کہ اجازت دے دیواں، پر آپ علیہ السلام نے نا دروازہ ہی بند کر دیتا ہے. آپ علیہ السلام فرماندے نے اے میرے عبداللہ اذان سن دیئے، اذان دی آواز سنائی دین دیئے؟ جی یا رسول اللہ اذان دی ندا تا سننا. آپ علیہ السلام نے فرمایا فاجب فاتحہ الی المسجد. آپ علیہ السلام نے فرمایا پھر اذان دی ندا سن کے جواب دینا لازم ہے. فاتحہ دا معنی ہے کہ تو ضرور مسجد دے اندر آ. اللہ سانو سمجھن دی توفیق عطا. حالانکہ 5 عذر نے جناب عبداللہ بن ام مکتوم رضی اللہ عنہ دے اکھاں دی بینائی تو بھی محروم نے تے کسے راہبر دا نال لے کے آنا بھی ضروری ہے. گھر بھی مسجد تو دور ہے اور آپ دے گھر تو مسجد نبی تک درخت بھی کثرت دے نال موجود سی، اور جتھے درخت ہون کیڑے مکوڑیاں دی بھی کثرت ہوندی ہے، اکھاں دی بینائی تو بھی محروم ہے. اس دے باوجود آپ علیہ السلام نے مسجد دے اندر با جماعت نماز پڑھن دی تلقین کیتی ہے. آؤ حضرات گرامی عرض کرنا چاہنا میرے نبی کریم علیہ السلام نے فرمایا جیڑا بندہ گھروں پاک ہو کے وضو مکمل کر کے نا مسجد دے اندر با جماعت نماز پڑھن لئی جاندا ہے، اج یہ نماز پڑھی نہیں پہلے ہی احرام بنن والے حاجیاں چلے کدی تاگے آئے. اللہ دی قسمیں کی شان با جماعت نماز پڑھنے والے ہیں دی. اللہ رب العالمین نے فرمایا یا ایوہ الذین آمنوا اقیموا الصلاة وآتوا الزکاة وارکعوا مع الراکعین. اللہ فرماتے ہیں ایمان والو نماز قائم کرو. نماز قائم کرن تو مراد 5 ہی پڑھو تے مسجد دے اندر پڑھو. ایک دوواں نال گل نہیں بننی میرے بھائی. جویں کمرہ 4 دیواراں تے ایدی چھت نال مکمل ہوندا ہے، دین وی تیرا 5 نمازاں دے نال ہی تیرا جنابے والا ایمان مکمل ہوئے گا. آپ علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین دا قرآن اندے نماز قائم کرو، زکاتاں دیو، رکوع کرن والے دے نال رکوع کرو. ایک کوئی آیت دے اندر نماز دا اللہ نے 2 دفعہ تذکرہ کیتا ہے. فرمایا نماز قائم کرو، پھر فرمایا رکوع کرنے والے دے نال رکوع کرو. مسجد دے اندر آ کے با جماعت نماز پڑھنے والے دے نال یعنی قیام کرنے والے دے نال قیام کرو، رکوع کرنے والے دے نال رکوع کرو، سجدہ کرنے والے دے نال سجدہ کرو. اللہ رب العالمین دی قسم با جماعت نماز دیاں تیاریاں تے اینا اجر تے جیڑا با جماعت نماز پڑھ لیندا ہے اللہ دی قسم جویں جویں با جماعت دے سجدے ادا کردا ہے اللہ اوویں اوویں گناہاں تو پاک کر دیندا ہے. حضرات گرامی دولتاں والے تے حج عمرے دی سعادت حاصل کر گئے، تو انہیں مال موجود نہیں، دولتاں موجود نہیں، اسی کتھوں دولتاں خرچ کریے، ساڈے کول استطاعت موجود نہیں. اللہ دی قسمیں ارادہ تے پختہ یقین بنا لے اللہ تیرے تے اینا مہربان ہے، تو ایک دن دے اندر ہی 5 دفعہ حج تے عمرے دا ثواب کما سکنا ہے.
پنجے نمازاں تو باوضو کے گھروں نا با جماعت نماز پڑھن دے ارادے نال آئے، اللہ دی قسم دن دے اندر 5 حج تے عمریاں دا ثواب ملے گا، ہفتے دے اندر 35 اللہ حج عمریاں دا ثواب دے گا۔ کلے عمرے دی گل نہیں، حجۃ و عمرۃ، میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اینو حج تے عمرے دا ثواب ملے گا۔ اے میاں اللہ دی قسم 1 مہینہ با جماعت نماز پڑھے تے کروں باوضو کے آئے، اللہ اینو 150 حج عمریاں دا ثواب عطا کر دے گا۔ جے تو ایتھے نماز نہیں پڑھنی، حج عمرے تو جنہ مرضی کر لیں، اللہ دی قسمیں نمازی بن جا، تیرے حج عمرے بھی قبول ہو جان گے۔ تے جڑے لوگ سعادتاں حاصل کر کے بھی نمازاں ضائع کر دینے بازاراں دے اندر چوکاں چرستیاں دے اندر، انہاں حج عمرے دا مقصد ہی نہیں سی سمجھیا۔ اللہ رب العالمین نے تینوں اپنے در تے بلایا، حاضریاں نصیب کیتیاں، ایتھے میرے در تے آ کے ویکھ لے۔ اللہ رب العالمین دی قسمیں نماز با جماعت لئی دکاناں بند ہو جاندیاں نے، نماز با جماعت لئی اللہ دی قسمیں ساریاں مشکلات دور ہو جاندیاں نے، طواف رک جاندا ہے۔ اللہ تینوں دسنا چاہندے نے ایتھے آ کے ویکھ لے، تو آنا میں مصروف بڑا واں، میرے کول ٹائم نہیں، وقت نہیں۔ ایتھے جننے بھی بندے آئے نے سارے با جماعت پڑھ رہے نے، اللہ سانو بعد وچ بھی پڑھن دی توفیق عطا فرمائے۔ اے حج نا سانو عبادت دا طریقہ دسدا ہے، عبادت دا ول سکھاندا ہے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا جیڑا بندہ باوضو ہو کے با جماعت نماز پڑھن لئی مسجد دے اندر آئے گا، او ایویں ہی ہے جویں احرام باندھنے والا حاجی ہے نا، اینا اجر و ثواب عطا کر دیندا ہے۔ اللہ دی قسم تو با جماعت نماز دی پابندی کرنے والا بن جا، اللہ تینوں بڑیاں شاناں عطا کرے گا۔ اگر 1 سال دے اندر میرے بھائی 1 سال دیاں 5 نمازاں با جماعت پڑھے گا، اللہ رب العالمین 1775 حج عمریاں دا ثواب لکھ دے گا۔ تسی آندے ہوئے بڑا مشکل کام میں جنہاں نماز دیاں حفاظتاں کیتیاں نے نا، اللہ دی قسم ہے جناب سعید بن مسیب رحمت اللہ علیہ انہاں دے بارے نا احادیث کے اندر موجود ہے۔ معروف تابعی رسول نے آپ علیہ الصلوۃ والسلام دے حدیث تے بڑے شدائی تے مشتاق نے، جنہاں دیاں 20 سالاں دیاں نمازاں رب کعبہ دی قسم ہے 1 نماز بھی تکبیر اولا تو پیچھے نہیں رہی۔ ایسے بھی اللہ دے نیک بندے موجود نے۔ مینوں یاد آیا استاد گرامی فضیلت الشیخ قاری محمد یوسف صاحب، اللہ انہاں دے درجات بلند فرمائے۔ جدوں انہاں دا جنازہ سی نا، شاگرداں دسیا میرے نال بھی بڑا انہاں دا حسن سلوک سی، میں بھی انہاں دی شاگردی دے اندر ایام گزارے نے۔ حضرت صاحب نے استاد گرامی نے عصر دی نماز تو پہلا جڑے 4 رکعت ادا کیتیاں جاندیاں نے، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ اس بندے تے رحم کرے جڑا عصر دی فرض نماز تو پہلے 4 رکعتاں پڑھے۔ خدا دی قسم ہے 12 سال دے اندر حضرت قاری صاحب نے 1 نماز عصر دی بھی ایسی نہیں کہ وہ 4 رکعتاں نہ پڑھیاں ہوں۔ دعا فرماؤ اللہ انہوں نے درجات بلند فرمائے۔ اور حضرات گرامی تکبیر اولا دی پابندی بھی اساں دیکھیے۔ حضرات گرامی آؤ سننا، یہ تو نماز با جماعت پڑھے گا کی ملے گا؟ آپ علیہ السلام نے فرمایا من صلی 40 یوما بالتکبیر الاولا، جس بندے نے 40 دن تکبیر اولا دے نال نماز پڑھی، کنے دن؟ 40 دن تکبیر اولا دے نال نماز پڑھی۔ آپ علیہ السلام نے فرمایا اللہ نفاق تو بھی آزاد کرے گا، اللہ جہنم تو بھی آزاد فرمائے گا، ان اجر و ثواب تے مقام عطا کرے گا۔ آؤ حضرات گرامی حدیث مبارکہ سنو تے میں گل مکا دیواں۔ میرے اور تواڈے پیرو پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بڑی پیاری روایت مبارکہ ہے۔ حضرت ابو امامہ رضی اللہ عنہم نے بھی روایت کی تھی۔ حضرت انس بن مالک نے، حضرت ابن عمر نے تے حضرت امامہ رضی اللہ عنہ نے،
तिन्ना सहाबियां ने ना ये नबी पाक अलैहिस्सलाम तो रिवायत की है। सारे मुहद्दिसीन ने ये दुरुस्त सही होने हसन होने इत्तिफाक किया है। रिवायत करीमा दे अल्फाज सुनना। हजरत अबू उमामा रजी अल्लाह अन्हु फरमाते ने मन सल्लाम सलातल गदाती फी जमाअतिन सुम्मा जालसा यज़कुरुल्लाह हत्ता तत्लु उश-शम्सा सुम्मा कामा फसल्ला रकातैनी इनक़लिब बि अजरी हज्जतिन व उम्रतिन। मेरे नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया जिस बंदे ने सुबह दी नमाज बाद जमात पढ़ी, अल्लाह तौफीक अता फरमाए। मेरे नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया जिन्हें सुबह दी नमाज जमात दे नाल पढ़ी, अल्लाह दा कुरान जिक्र करदा है आकीमिस सलाता लिदुलूकी शम्सी इला गसाकिल लैल व कुरानल फज्री इन्ना कुरानल फज्री कान मशहूदा। अल्लाह फरमाते ने सुबह दे वेले फजर दे वेले कुरान पढ़िया जाता है, मेरे फरिश्ते भी कुरान सुनते ने। अल्लाह सानू भी सुनन दी तौफीक अता फरमाए। अल्लाह रब्बुल आलमीन दी कसम बरकतां दा वेला है। नबी पाक अलैहिस्सलाम ने दुआ फरमाई अल्लाह मेरी उम्मत दी सुबह च बरकत पैदा कर दे, अल्लाह मेरी उम्मत दी सुबह च खैरां पैदा कर दे। और सुबह दा वक्त ही ना खैर दा ते बरकत दा भरिया वेला है। हज़रात गिरामी आप अलैहिस्सलाम ने फरमाया जिन्हें फजर दी नमाज बा जमात पढ़ी ते पढ़ के मस्जिद दे अंदर ही बैठा रहा, सुम्मा कादाम यज़कुरुल्लाह अल्लाह दा जिक्र करदा रहा। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया सूरज ने अपनी किरणां कढ़ियां, सूरज ने अपनी रोशनियां बखेरियां, हत्ता ततलु शम्सु सूरज तलू होया, सुम्मा कामा रकातैनी सूरज दे तलू होने तो बाद इन्हें 2 रकतां पढ़ियां, ज्यादा भी पढ़ियां जा सकदियां ने। आप सलातो सलाम ने फरमाया इनक़लिब बि अजरी हज्जतिन व उमरतिन, जदों घर नूं आएगा ते नाल हज ते उमरे दा सवाब भी समेट के आएगा। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया मकबूल हज ते उमरे दा सवाब मिलेगा, यानी अल्लाह दे हां कबूल भी होएगा ते छुट्टियां दे औकात दे अयाम एदे वास्ते मेरे भाई बड़े मुफीद ने। इस वास्ते पक्का इरादा बनाना तेरा काम है, अजर सवाब बेअंबार लाना। मैं अल्लाह रब्बुल आलमीन ने बशारत सुनाई है कि मैं अल्लाह रब्बुल आलमीन तुहानू अजर अजीम अता कर देवांगा। आओ मेरे भाई अर्ज करना चाहना पुख्ता इरादा बना लो, अल्लाह मदद फरमाएगा। पढ़ ले नमाज अदा कर ले ज़कात नू, पढ़ ले नमाज अदा कर ले ज़कात नू, नेकियां दा बीज बीजी उठ अद्धी रात नू, छड़ना ही जहान फानी सोच किसे बात नू, वेख ले करून पार दौलतां दा सिर उत्ते चा गया, उठ जाग प्यारे वेला मौत नेड़े आ गया, कुछ नहीं कमाया वेला सुत्तियां बेहा गया, उठ जाग प्यारे वेला मौत नेड़े आ गया, टहनियां ते रहनी नहीं सदा फुल्लां दी बहार होए, सदा नहीं ओ महफलां ते सदा नहीं यार होए, सदा नहीं रहना इथे इंसान गुनाहगार होए, जेड़ा इथे आया ओ फेरा चा पा गया, उठ जाग प्यारे वेला मौत नेड़े आ गया। और मकसद की है कले आसी मौला तैनू नेकियां कमान नू, कले आसी मौला तैनू नेकियां कमान नू, रोज बैठा दुनिया ते खान ते हंडान नू, वेख ले अयाने सियाने छड्डी जांदे ने जहान नू, जेड़ा इत्थे आया ओ फेरा चा पा गया, उठ जाग प्यारे वेला मौत नेड़े आ गया। फमन कान यरजू लिका
ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا. اللہ فرماندے نے جڑا میں رب دے دیدار دا مشتاق ہے، میں رب دی ملاقات دا متمنی ہے، شرک تے عقیدے تو اپنا دامن بچا کے توحید والا مضبوط عقیدہ بنائے تے او دے تے نیکی دیاں اعمال صالحہ دیاں اینٹاں لگائے، اللہ دی قسم اے دی عمارت نام توحید دی بنیاد تے مضبوط ہوئے گی. اللہ فرماندے نے جنت بھی دیواں گا تے جنت وچ اپنا دیدار بھی کراواں گا. اللہ سانو بھی انہاں لوکاں شامل فرمائے. اللہ نیکی دے اعمال کثرت دے نال ادا کرن دی توفیق نصیب فرمائے. اللہ مینوں تانوں حج بیت اللہ دی سعادت نصیب فرمائے. اللہ کریم انہاں اعمال دی کثرت دے نال ادائیگی بجا لا کے اللہ مینوں تانوں اے عظیم اجر و ثواب حاصل کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوایا ان الحمدللہ.